گھر کہندا میں پونا صحیح کرنا تاں آپاں کہندا کی کروں؟ کہندا وڈی سوئی 2 تے کر دو، چھوٹی 3 تے کر دو۔ نہیں، نہیں، نہیں۔ استاد جی، ایہہ ایڈے ماڑے علاقے چ رہندا وا، جیہڑی چن تے ماہی نئیں، ایہناں دے علاقے توں اوہ جوان آ۔ ہاں۔ اچھا، ہالے بچی اے۔ ایہدے ابو نے رج کے روٹی کھادی تے اسلم درد دی کوئی نظم بنا لئی۔ ابو میرے نے رج کے روٹی کھادی، سن لو میرے او ساریو بھائیو۔ ایہہ تاں کھا ہی لئی۔ استاد جی، ایہناں دے علاقے چ جیہڑا نوٹ چلدا نا، اوہدے چ قائد اعظم صاحب دی سائیڈ پوز دی تصویر۔ انج کھلوتے۔ ایہناں دے علاقے چ جیہڑا نوٹ چلدا نا، اوہ بانی اپنے یاراں سجناں والی تصویر لوائی ہوئی۔ ایہناں دے علاقے جیہڑا نوٹ چلدا نا، اوتے جیہڑی بانی دی تصویر نا، پچھوں رکشہ وی لنگھن ڈیا وا۔ نوٹ دے اتے ای۔ ہن ایہنے ہتھ چ ریموٹ پھڑیا، ٹی وی بٹناں توں چلاؤن ڈیا۔ اوئے، اوہ ریموٹ چ ریموٹ نہ چلا۔ اچھا، ریموٹ ایدھر پھڑیا تے ٹی وی اودھروں چلاؤنا۔ ریموٹ خراب بھی ہو جاتا ہے بھائی۔ استاد جی، ایہناں دے علاقے جیہڑے ٹائم پیس آ نا، اوتے صرف تن شیواں لکھیاں ہوئیاں، صبح، دوپہر، شام۔ ہاں، بس۔ ہاں۔ ایہناں دا علاقہ اینا پرانا وا استاد جی، اوہ KFC hotel آ، اوتھے اک نکے جیہے کاکے دی تصویر۔ اوہ بابا ہالے چھوٹا سی۔ اوہ بابا ہالے چھوٹا سی، اودوں دا KFC آیا۔ استاد جی، اینی دیر ٹیپا کن چ پھسایا، ایتھے مسجد بن گئی ہلکی۔ مزار بن گیا ایتھے۔ کی بن گیا؟ مزار بن گیا چند۔ اوہ جیہڑا پچھے چھپیا۔ بچہ کہندا ساڈے گھر میکڈونلڈ آ۔ اچھا، اوہ کہہ رہیا کہ ٹھیپے دے اتے بنی ہوندی نا۔ اوہ چھپ گیا۔ تے اوہ اینی دیر کہندے نے کن چ رکھیا، اوہ کن دے پچھے چھپ گیا۔ تھلے لکھیا 1998۔ استاد جی، کالو ایڈا پاگل آ، گیٹاں والے چوہے چ وڈی LCD ویکھ کے کہندا، کم از کم ایڈا ریموٹ ہوئے گا۔ اک مرے کھوتے نوں نہیں کہندے آ، بھاجی دن چڑھ گیا۔ آ کالو دا وی دادا فوت ہو گیا تے موبائل جیب چ سیگا۔ موبائل تے کتے بہلے تے آپے چک کے کہندا، "بھاجی میں فوت ہو گیا واں۔" استاد جی، اچھا وی استاد جی فوت ہو گیا، ایہدا جنازہ چک کے جاندے، پمپ چلن ڈیا، جاندا ہویا بٹن چک گیا پمپ۔ اتوں ہی آ کے پمپ۔ استاد جی، بھائی مٹھا فوت ہو گیا تے ایہنوں ادھے گھنٹے بعد فون آ گیا۔ تے اپنے بھرا نال گل کرانا، کہندا، "دس میں فوت ہو گیا۔" استاد جی، بھائی دانش وی فوت ہو گیا تے 12 وجے دے الارم تے اٹھ وی پیا۔ استاد جی، مٹھا فوت ہو گیا تے جیہڑا جیہڑا مہمان آندے اوہناں نوں پچھدے آ۔ دیکھ۔ مٹھا فوت ہو گیا نا، چھت چھپکلی دیکھی، اوہ تے نال دے بندے جتی لا۔ استاد جی۔ چھپکی تے ماری رکھ کے۔ نہیں، نہیں، اوہ تے چھپکلی دیکھی تے سائیڈ تے ہوندے نیں۔ یار، دھونی دا دادا فوت ہویا تے آلے دوالے مہماناں نے ہوس کرنا تے اٹھ کے کردا، "کی ہویا بھائی؟" اوہ بس کر دے۔ اوئے فیر مارنا اے۔ دانش فوت ہویا تے عورتاں کہنیاں، "بھورا نور والا کوئی کم ہی کرن لگا بندہ۔ بندہ کوئی نور والا ہی کم کر لیندا، نور ہی آئے تاں۔" یار۔ مٹھا فوت ہو گیا تے محلے چ مائیاں گلاں کرن ڈیاں، "نی اونترا سموسیاں والا۔" دانش مریا تے مائیاں کہنیاں، "ہاں، ایہنوں پٹھا پا سدھا تے کرو، سدھا۔" دانش ایکسیڈنٹ چ فوت ہویا تے عورتاں ویکھ کے، "ہاں ہاں، ایہہ تاں سڑ کے مریا وا۔" سارے فوت ہوندے اوہناں دے انگوٹھے بنھدے، مٹھے دی اوہناں نے زبان وی بنھی۔ نہیں، نہیں، اوہنے اودھر کہیا سی نا، کہندا مٹھا اینا بولدا، فوت ہو گیا، ادھا پونا گھنٹہ فیر بولدا رہیا۔ بولیا نہیں، صرف اوہناں نے زبان بنھی۔ نہیں، نہیں، کہندا ہوئے تے بعد چ فیر تے بولن لگا۔ آ دانش فوت ہویا تے اک مائی دوجی مائی نوں کہندی، "نہ دیکھیں، دل خراب کرے گی۔" آ حسنین فوت ہویا تے سکا ابا کہندا، "مر تاں گیا، ہن میں دیہاڑی تے نہ توڑ۔" کم تے چلا۔ مٹھا فوت ہویا، اوہناں نے کناں چ روح دتا، کہندا، "او میرا ساہ مکا، او میرا ساہ مکا۔" اپنی سس نا بیٹا طلاق پہلاں ویکھ۔ سس۔ استاد جی، پیاس نال برا حال ہویا ہویا تے ٹائٹینک لائی ہوئی۔ آہو۔